اللہ تبارک و تعالی نے قرآن کریم دے وچ لوکاں نوں سمجھان واسطے ایک طریقہ اختیار فرمایا کہ اپنی نعمتاں یاد کرائیاں کہ اللہ تبارک و تعالی دیاں بہت ساریاں تواڈے تے نعمتاں نے، اللہ تعالی دیاں نعمتاں دی قدر کرو۔ کچھ نعمتاں ظاہری نے، کچھ باطنی نے۔ اے انسان دے ہاتھ، پیر، اکھاں، کن، زبان، لتاں، صحت، یہ ساری رب دیا نعمت۔ ایک نعمت بھی انہاں وچوں سلب ہو جائے تے مخلوق کو نعمت نہیں پوری کر سکتا۔ کوئی مہینے ہوئے نے 3-4 شہری سانسی دے ایک بزرگ آئے، نال انہاں دے جوان سال بیٹھے، کہنے لگے صحت ٹھیک نہیں تے سانو کوئی تویز کر دو تے دعا کر۔ میں نے پوچھا کی تکلیف ہے تانوں؟ کہنے لگے جگر دے وچ کینسر۔ مینوں دسیا گیا کہ چین دے وچ کوئی ڈاکٹر نے او جگر بدل دے، تو میں چین پہنچیا، انہاں ڈاکٹر نال گل کیتی، انہاں نے آخیا جی گل اسی کھری کھری کردے 1 کروڑ روپیہ تواڈے کو لاں گے جگر دے بدلنے دا، تے پھر یقین یہ بھی نہیں دلاندے کہ تسی بدلنے تو بعد بھی زندہ رہو۔ تے رب نے مفت و مفت دیتا ہے بھائی، کیڑی نعمت دی انسان قدر کرے گا؟ پر رب دیا نعمتاں بے شمار نے۔ اللہ تعالیٰ فرماندے وذکروا نعمت اللہ نے، یاد کرو رب دیا نعمتاں نو جڑیاں تواڈے تے ہوئیاں نے، کیڑی کیڑی نعمت دی تسی بے قدری کرو۔ ومیثاقہ، اور اللہ تعالیٰ دے اس وعدے دی قدر کرو۔ واسقکم بے جو رب نے تواڈے تو وعدہ لیا۔ ایک وعدہ تو ازل والے دن لیا، الستو بربکم قالوا بلا۔ سب نو اللہ تعالیٰ نے ادراک، علم، شعور عطا فرمایا، اور سب نو کیا میں تہاڈا رب نہیں؟ سب نے کیا پتا۔ پھر جس وقت کلمہ پڑھ دے آدمی، ایک قسم دا وعدہ ہے رب تعالیٰ دا، لا الہ الا اللہ محمد الرسول۔ پھر جدو ایمان مفصل تے مجمل دی باری آندی ہے تے کہندے وقبلت جمیع احکامہ، میں نے رب دے سارے حکم قبول کیتے۔ اے جڑا وعدہ تساں نے رب نال کیتے نو پورا۔ اذ قلتم سمعنا، جدو تساں نے کیا سانے سن لیا رب دا حکم، واطعنا تساں نے اطاعت کیتی تے پھر اودی اطاعت کرو نا۔ واتقوا اللہ، اللہ تعالیٰ تو ڈر دے۔ ان اللہ علیم بذات الصدور، بے شک اللہ تعالیٰ دلاں دیا رازاں نو تے دلاں دیا پیتاں نو جاندے، وہی خالق ہے تے وہی جاندا۔ نیتاں نو، ارادیاں نو، جو تواڈے دلاں وچ خیالات آوندے سب رب دے